الحمدللہ الحمدللہ وکفا ایت غلط کیتا ہے نا کیویں ہوئے گا سراسر غلط تھا اصل میں کو پیچھے کی بولاں گا میں دسو الحمدللہ وکفا والصلاة والسلام على من لا نبی بعد اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم وَاذْكُرْ فِي الْكِتَابِ مَرْيَمَ إِذِ انتبذت مِنْ أَهْلِهَا مكانا شرقيا فاتخذت من دونهم حجابا فأرسلنا إليها روحنا فتمثل لها بشرا سويا ایک بک انگریز بنائی ہے تے دوجی بک دا نام قرآن ایک بک وچ دنیا رل گئی ہے تے دوجی بک تو دور انسان تے ایک بک وچ بک نہیں غیرت دا تے دوجی بک وچ مقصد انسان او فیس بک نہیں اوتھے کم آونا جتھے کم آونا قرآن قرآن ایک انقلابی کتاب ہے انقلابی کتاب دا معنی یہ ہے کہ جڑا بندہ قرآن پاک نو دل لا کے پڑھ لے یا دل لا کے سن لے او دی زندگی دے اندر انقلاب آ جائے گا یہ گل 110% درست ہے شرط وے دل لا کے سننا ہے دل لا کے پڑھنا ہے جیڑا بندہ انہاں دوواں چو کوئی ایک کام کر لے ہو ہی نہیں سکدا کہ وہ دی زندگی چ انقلاب نہ آئے اے دی ایک مثال میں تانوں نبی کریم علیہ السلام دے دور پاک دی دین لگا ہجرتاں دو مشہور نے ایک ہجرت مدینہ اور ایک ہے ہجرت حبشہ ہجرت مدینہ بعد اندر ہوئی ہے
ہجرت حبشہ پہلے ہوئی ہے۔ ہجرت مدینہ وڈی ہجرت سارے مسلمانہ کیتی ہے تقریباً جڑے اس دور دے سن، اور جڑی ہجرت حبشہ ہے وہ چند ایک لوگوں نے کیتی۔ جدو نبی کریم علیہ السلام نے شروع دے اندر ابتدان دین اسلام دی دعوت دا آغاز کیتا تو مکے دے کافر جڑے نے وہ سارے مخالف ہو گئے، اور جڑا جڑا کلمہ پڑھدا سی انہوں مار دے سن، انہوں اذیتاں پہنچان دے سن، تکلیفاں دیندے سن۔ مسلمان ماڑے سن، کمزور سن، کچھ کر نہیں سن سکتے۔ ایک دن سارے مسلمان جڑے مٹھی بار سن کٹھے ہو کے نبی کریم علیہ السلام کو آئے، عرض کر دینے اللہ دے محبوب پیغمبر، مکے دے کافر سانو بڑا مار دینے تے ساڑھے کڑوں یہ برداشت نہیں ہوندا، تسی مہربانی کرو سانو اجازت دیو اسی مکہ چھڈ کے تے کتے اور چلے جانے، جدوں مکے دے حالات ہو جان گے بہتر اسی واپس آ جاؤں۔ آپ نے فرمایا بھی تہاڈا ارادہ کتھے جان دا ہے؟ انہاں آکھیا جی ساڈا ارادہ ہے حبش اندر جان دا، کیونکہ جڑا حبش دا بادشاہ ہے نا وہ بڑا نرم دل آدمی، ساڈا ارادہ ہے کہ اسی اتھے چلے جائیے جدو حالات بہتر ہو جان گے واپس آ جائیں۔ آپ نے فرمایا اچھی بات ہے، تسی جان دی تیاری کر لاؤ تو میں تہاڈا امیر بنا دینا حضرت جعفر طیار رضی اللہ تعالی عنہ نو، اے حضرت علی المرتضیٰ دے وڈے بھائی سن۔ آپ نے انہوں نے امیر بنا دیتا تے نال حضرت جعفر طیار نو فرمایا اے جعفر تو جس علاقے جو چلا ہے نا اس علاقے دے لوگ نے حضرت عیسیٰ نو منن والے عیسائی نے، تے تو انج کر سورہ مریم یاد کر لے، سورہ مریم یاد کر لے، او دا فائدہ یہ ہوئے گا کہ اتھی جا کے کوئی بندہ پوچھ ہی لیندہ ہے تسی مسلمان ہو، کیویں دے مسلمان ہو، تہاڈا دین کی ہے۔ جڑا بندہ تیرے کو دین دا تعارف پوچھے نا اسلام دا، انہوں بطور تعارف سورہ مریم پڑھ کے سنا دینی۔ حضرت جعفر طیار رضی اللہ تعالیٰ فرماندے نے میں وہ صورت یاد کر لئی، اسی حبش چلے گئے۔ علاقہ حبش اندر پہنچے ہاں تے ساڑھے پہنچن تو پہلے ہی اتھے چمچے پہنچ گئے۔ کون پہنچ گئے؟ بولو کدی چمچے ویکھے جے؟ ایک انہوں نے سلور دے چمچے، ایک انہوں نے سٹیل دے چمچے، انہوں نے پلاسکٹ دے چمچے، ایک انہوں نے 2 لتاں والے چمچے، وہ 2 لتاں والے چمچے اتھے پہنچ گئے۔ انہاں اتھے جا کے نجاشی بادشاہ نو آکھیا جدا اصل نام اسمہا کہ جڑا قافلہ تیرے کڑ مکیوں آیا ہے نا یہ بندے چنگے نہیں، انہاں ساڑھے مکے چینی لڑائی پائیے کہ بندے نہ بندہ نہیں رہن دیتا، پتر پیو نہ لڑ پیا، پیو پتر نہ لڑ پیا، ماں تی نہ لڑ پئی، تایا چاچا لڑ پے، اتھے پورے مکے چ لڑائی پا کے آئے۔ ہون آگے نے تیرے علاقے اندر، ہون انہیں لڑائی پانی ہے تیرے علاقے اندر، تو انج کر اس تو پہلا کہ اپنے دین دی تبلیغ علاقہ حبش شروع کرن انہوں نے اتھو کٹ دے۔ نجاشی بادشاہ کہنے لگا، بڑا سیانا بندہ، کئی بادشاہ سیانے میں ہوندے نے، انہیں آکھیا گالے وے بھی میں ایویں تو انہوں نے کڈن نہیں لگا، انہوں نے میں اپنے کول صبح بلا لینا، انہوں دی گل سن لینا، تے گل جدو سنا گا میرے پتہ لگ جائے گا بندے کیویں دے نے، جے ہوئے کڈن والے تے کڈ چھڈاں گے،
تے جے چنگے ہوئے تے پھر کڈنا نہیں چاہیے۔ انہاں آکھا جی ٹھیک۔ حضرت جعفر طیار رضی اللہ تعالی عنہ نے پیغام بھیجا، آؤ میرے دربار اندر پیش ہو جاؤ۔ حضرت جعفر طیار رضی اللہ تعالیٰ فرماتے نے میں چلا گیا، اینج بادشاہ بیٹھا تخت اتے، سجے کھبے دے وزیر مشیر بھی بیٹھے نے، ایک پاسے وہ بھی کھلوتے نے، کون بلا؟ چمچے، وہ بھی کھلوتے۔ فرماتے نے میں پہنچیا، سوال و جواب شروع ہو گئے۔ وہ میں نے سوال کردہ ہے، میں جواب دینا، سوال کردہ ہے، جواب دینا۔ کی سوال ہو رہا ہے؟ میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے پیارے صحابی سیدنا حضرت جعفر طیار رضی اللہ تعالیٰ عنہ فرماتے نے میں دے سامنے جا کے کھڑا ہو گیا، سوال و جواب شروع ہو گئے۔ میں نے پوچھدا کون ہو؟ میں آکھیا جی اسی مسلمان ہاں۔ کتھوں آئے ہو؟ جی مکے وچوں آئے ہاں۔ کیوں آئے ہو؟ مکے وچوں تاں آئے ہاں کہ مکے دے لوگاں سانو ماریا بڑا ہے، تنگ بڑا کیتا ہے، پریشان بڑا کیتا ہے، مجبور ہو کے مکہ چھڑ کے تیرے علاقے دمدر آئے ہاں۔ اچھا مکے دے لوگاں توانو کیوں ماریا؟ تواڈا گناہ کیے؟ تواڈا قصور کیے؟ حضرت جعفر فرماتے نے ساڈا گناہ ساڈا قصور وے کہ اسی کہنے لا الہ، پڑھو ہاں لا الہ، سارے پڑھو پر ادب نل پڑھو لا الہ الا اللہ۔ یہ کلمہ خدا سے ملاتا ہے، یہ کلمہ خدا سے ملاتا ہے، وحدت کا جام پلاتا ہے، کہ سب منگتے ہیں یہ سب منگتے ہیں، وہ داتا پڑھ لا الہ الا اللہ، لا الہ الا اللہ، پڑھ کلمہ تے ہو مسرور میاں، دل کر لے نورو نور میاں، تیرے خودڑ سب دکھ دور میاں، پڑھ لا الہ الا اللہ، لا الہ الا اللہ۔ ہزی پڑھنے لا الہ الا اللہ، ساڑا گناہ ہے، قصور ہے۔ اچھا اے لا الہ الا اللہ تانوں پڑھان والا کون ہے؟ اے لا، حضرت جعفر نو سوال کر رہے ہیں نا، اے لا الہ الا اللہ تانوں کن پڑھایا، کن سکھایا؟ تے سیدنا حضرت جعفر طیار رضی اللہ تعالیٰ فرما دینے ایک کلمہ سانو پڑھایا ساڑے محبوب محمد صلی اللہ علیہ وسلم نے۔ محمد ایک کون؟ ایک کون؟ اے محمد کون ہے صلی اللہ علیہ وسلم؟ تے حضرت جعفر طیار رضی اللہ تعالیٰ پیار نڑ فرما دینے اے میرے ویر بھی نے، میرے پیر بھی نے، میرے ویر بھی نے تے میرے ویر لگے نا، چچے دے پر چچا دا پرا جو سی نبی کریم علیہ السلام نے رشتہ تو آیا نا، اے میرے ویر بھی نے تے میرے پیر بھی نے، ویر انج دے جگ وچ انج دا دوجا ویر، تے پیر انج دے جگ وچ دوجا انج دا پیر ہے گا کہ کوئی نہ؟ لوکی کہتے ہیں تہاڈا پیر ہی کوئی نہیں، اور ساڈا او پیر ہے جڑا جناب جعفر طیار دا پیر ہے۔ اللہ اللہ میرے پیر دی شان نرالی ہے، میرے پیر دی شان
निराली मेरे पीर दी शान नेरा सरदार ओ सारे नबियां दा ओदे मोढे ते कमली काली ये मेरे पीर दी शान नेरा अहमद नू छड़ पासे जावे होर को पीर बनाना जावे नहीं कबूल अल्लाह ने करना भावे बना ले तू जाली ये मेरे पीर दी शान निराली ये तुसी कहना मेरे पीर दी शान निराली ये मेरे पीर भी ने ते मेरे वीर भी ने ते नाम मुहम्मद। अच्छा ये रसूल ने अल्लाह दे जी जी अल्लाह दे कले रसूल नहीं आखिरी रसूल ने जो रसूल का नाम है ना तो घबरा गया रसूल नबी पैगंबर और हाँ हाँ नबी भी रसूल भी पैगंबर भी ते आखिरी नबी। अच्छा अगो कहता असी भी हज़रत ईसा नूं मनन वाले हाँ साडे नबी ईसा ते किताब उतरी है ये जड़ा तुहाडा नबी है मक्के वाला ये देते भी कुछ उतरिया कि नहीं उतरिया दलील मंगदा है ते सैयदना हज़रत जाफर तैयार रज़ी अल्लाह तान फरमाते ने मैं दिल विच सोचिया जाफर मौका बन गया ही मौका हथों जान ना देवी ते हज़रत जाफर फरमाते ने मैं फट बोलिया मैं आखा नजाशी बादशाह मेरे नबी ते भी किताब उतरी है मेरे नबी ते भी आसमाना तो वही आंदी ओनू कुरान कहंदे ने ते जे तू इजाजत देवें ते मैं तेनू पढ़ के सुना देवां मेरे नबी ते की नाज़िल हुंदा है। वो कहता कोई हर्ज नहीं सुनाओ पढ़ के की नाज़िल हुंदा है सुनाओ ना। ते हज़रत जाफर बिस्मिल्लाह करके सूरा मरियम लगे पढ़न ते चमचे बोले ना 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 चमचो तानू की होया चौंप है जे जिवें 7 अप दी बोतल चौंप पैंदी है की होया तानू उन्हें आख्या असी मक्कियों इत्थे तेरे कोल इसे लिए आए हैं भी सुनना नहीं तू फिर सुनन लगा है उन्हें भी सुनन नाल की होने लगा यार उन्हें दसन लगा भी साढ़े नबी ते नाज़िल हुंदा है पढ़ के सुनाएगा मैं सुन लगा उहदे नाल की होना उन्हें आख्या तुहाडी मेहरबानी असी मक्कियों इन्ना सफ़र करके आए हैं साडा पैंडा ना खराब कर असी अदों दे लगे हैं पिटन तेन यही भी सुनना नहीं तू फिर सुनूए उन्हें आख्या कमले बंदे यार सुनन नाल होण की लगा सुन तो लैण दो उन्हें आख्या तुहानू किवें समझाइए ये पोले पोले करके सुना लेंदे ने ते जिहड़ा सुन लैंदा वो गया ते तुहाडी मेहरबानी सुनो ना उन्हें आख्या यार कल्ला सुनन नाल मैनू कुछ नहीं कर लगे सुनन तो दो भी कहंदे की अच्छा बड़े औखे चमचे चुप कराए के ये सुनन नहीं देंदे कुछ है एवं गल ना बड़े औखे चुप होए बहरहाल सैयदना हज़रत जाफर तैयार रज़ी अल्लाह तआला अन्हु फरमाते ने बड़ा औखा चुप कराया ते जदों चुप कर गया तो फरमाते ने मैं अल्लाह दा नाम लैके सूरा मरियम शुरू कर दी पढ़दा गया पढ़दा गया पढ़दा गया पढ़दा पढ़दा इन्ना तय आया वज़कुर फिल किताबि मरियम वज़कुर फिल किताबि मरियम इज़िंतबज़त मिन अहलिहा मकानन शर्किया फत्तखज़त मिन दूनिहिम हिजाबा फ़अरसलना इलैहा रूहना फ़तमस्सला लहा बशरन सविय्या क़ालत इन्नी अऊज़ु बिर्रहमान मिनका इन कुन्त तक़िया क़ाल इन्नमा
انا رسول ربک لیہب لک غلاما زکیا قالت انا یکون لی غلام ولم یمسسنی بشر ولم اک بغیا قال کذالک قال ربک هو علی ہین ولنجعلہ آیۃ للناس ورحمۃ منا وکان امرا مقضیا فحملته فالتبذت به مکانا قصیا المخاض إلى جذع النخلة قالت يا ليتني مت قبل هذا وكنت نسيا منسيا فناداها من تحتها ألا تحزني قد جعل ربك تحتك سريا وهزي إليك بجذع النخلة تساقط عليك رطبا جنيا فكلي واشربي وقري عينا فإما ترين من البشر أحدا فقولي إني نذرت للرحمن صوما فلن نكلم اليوم إنسيا فأتت به قومها تحمل قالوا يا مريم لقد جئت شيئا فريا يا أخت هارون ما كان أبوك امرأ سوء وما كانت أمك بغيا فأشارت إليه قالوا كيف نكلم من كان في المهد صبيا قال إني عبد الله آتاني الكتاب وجعلني نبيا اللہ اللہ میں قربان جاواں حضرت جعفر طیار رضی اللہ تعالیٰ نو فرما دینے میں قرآن پڑھن لگ پیا رون لگ پیا ہے میں قرآن پڑھدا گیا اور روندا گیا تیو جڑے چمچے سن چمچے جدو حضرت جعفر قرآن پڑھن لگ پیا تو نجاشی رون لگ پیا تو ایک دوسرے نے کونیاں مار کے دینے گیا پجو نکلیے گئے اپا نکلی اپنے تھے ان کوئی کام نہیں انہیں قرآن سن لے آئے توجہ نال سن لے آئے غور نال سن لے آئے جڑا قرآن سن لبے توجہ نال جڑا قرآن سن لبے غور نال جڑا قرآن سن لبے دل لا کے نہیں ماندا میں نہیں ماندا کہ انقلاب نہ آئے فرماتے نے قرآن میں پڑھدا گیا اور روندا گیا اکھاں چوانسو لڑیاں بن کے ڈل دے گئے فرماتے نے میں قرآن پاک دی تلاوت نو مکمل کیتا انہیں اپنے مکے والیاں دے چودھریاں وال اشارہ کر کے کہندا ہے وہ جاؤ بھج جاؤ چلے جاؤ جتھوں آئیو واپس چلے جاؤ میں خدا بندے قدوس دی قسم اٹھا کے کہنا ماں نہ ایک کتاب جھوٹی ہو سکتی ہے نہ کتاب والا نبی محمد جھوٹا ہو سکتا ہے انقلاب آیا کہ نہیں آیا کیوں آیا دل لا کے سنیا دل لا کے سنیا اسی کدی سنیا اسی کدی پڑھیا نہیں نہ کدی دل لا کے پڑھے ہے نہ کدی دل لا کے سنے ہے
اور اتنے مین جی ٹی روڈ تے کسی وڈی بس بہ جاؤ نا تو پھکی ویچن والا کہندا ازما لو تو وہ مگر لگ کے بھی 15 روپیے لا کے پوری پھکی دی ازما لیندے ہو وہ کاڑے توان والے مہمان دی ازما کے کل تو قرآن دل لا کے پڑھ کے تو ویکھو ازماؤ تو صحیح یار اللہ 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 صبح کی کرنا ہے صبح نماز فجر پڑھو جماعت نال موبائل تہاڈا بند ہونا چاہیے وضو تہاڈا ہونا چاہیے تہاڈے بدن تے خوشبو لگی ہونی چاہیے اور گھر دے کسی الگ تھلگ کونے جم در بہ جاؤ بچہ تہاڈے کول نہ آوے تے قرآن پاک تہاڈے ہاتھ وچ ہووے انج کھول لینا ہے قرآن پڑھنا ہے اپنے والوں سونی آواز بنا کے پڑھنا ہے ملم یتغنا بالقرآن فلیس منا جڑا بندہ قرآن گا کے نہیں پڑھدا خدا میرے نبی دی امت نال کوئی تعلق نہیں قرآن آواز بنا کے پڑھنا ہے اپنے والوں سونا کر کے پڑھنا ہے اپنے والوں پیارا کر کے پڑھنا ہے اپنے والوں چسکا لے کے پڑھنا ہے اپنے والوں انج پڑھنا ہے جویں تسی جناب سلمان سیوٹ دی مٹھیائی پہ کھاندے ہو نا انج لطف لے لے کے قرآن پڑھنا ہے انج پڑھنا ہے جویں شہد دیاں چمچیاں بھر بھر کھاندے پے ہو انج پڑھنا ہے میں مننا وا ہر بندے دی آواز سونی نہیں ہوندی ہر بندے کو لہن نہیں ہوندا کئیاں دی آواز سونی ہے کئیاں دی نہیں سونی تسی اپنے والوں سونی بنا کے پڑھ آواز کوئی نہیں پر ذوق تے ہر بندے کول ہوندا ہے شوق تے ہر بندے کول ہوندا ہے اپنے والوں ذوق نہ پڑھ اپنے والوں شوق نہ پڑھ کئی بندے وچ کہن گے مولانا میں تے پڑھ ہی نہیں سکدا میں قرآن پڑھنا تے میں ہڑ جانا مینوں چج نال پڑھنا ہی نہیں آندا کوئی گل نہیں تو اڑ کے پڑھی جاؤ تو اڑ کے پڑھی جاؤ تو روک روک کے پڑھی جاؤ تو روک روک کے پڑھی جاؤ تو اٹک اٹک کے پڑھی جاؤ قرآن پڑھی جا اڑی جا پڑھی جا اڑی جا پڑھی جا فائدہ کی ہوئے گا میرے پیغمبر نے فرمایا ایک بندہ قرآن دا کاری ہے وہ قرآن پہ پڑھ ہے اللہ پاک انہوں بڑا اللہ رتبہ عطا کرے گا ایک بندہ قرآن دا کاری کوئی نہیں انہوں چاج نال پڑھنا نہیں ہوندا لیکن پھر بھی شوق ذوق نال پڑھدا ہے پڑھدا بھی ہے تیاڑدا بھی ہے انہوں کاری نو اجر ملے گا ضرور ملے گا لیکن جڑا اڑ کے پڑھدا ہے انہوں اللہ دوڑا اجر عطا فرمان گے کچھ پڑھندا مل جائے گا کچھ اڑندا مل جائے گا دنیا تے کیڑی کتاب ہے جہدے وچ بندہ اڑ جائے تے نیکیاں لبن ہے اے واحد قرآن ہے جنوں پڑھن دا بھی اجر ہے تے اڑن دا بھی اجر ہے پڑھ دے کیا نہیں ازماؤ تو صحیح یار کل تجربہ کر اے کئی وچ اخباری کیڑے بیٹھے نے اخبار اینی پڑھ دے ایتھے لا کوئی کئی بابے موٹے شیشے والی اینک لا کے اخبار پڑھ دے گھنٹہ گھنٹہ اخبار تے سر ٹکائی رات کی لبدا کی یار اخبار چ آج کل اخبار چ لکھیا کی ہوندا ہے سوائے ٹینشن تو کچھ نہیں لکھیا یا تے اخبار چ چنگی گل لکھی ہوئے نا اخبار چ لکھیا ہوئے حضرت مولانا علامہ عمران خان صاحب نے آج اسلام آباد میں فجر کی جماعت کروائی ہوئی کیا بات ہے دل خوش ہو جائے پڑھ کے ہمارے ملک کے صدر مملکت نے کراچی میں آج تہجد کی اذان دی گجرا والے دے 10 نوجوانہ داڑھی رکھ لئی فلانی جگہ تینے نوجوانہ جناب نماز پڑھن دا انج دیاں گلاں اخبار تے لکھیاں ہون تے اخبار پڑھ کے دل نو سکون ہوندا ہے تے اخبار تے تے لکھیا ہوندا اخبار کھولو پٹرول اوتھے ٹر گیا تے کیوں اوتھے چلا گیا تے چینی اوتھے لگی گئی کل تو پمپ بند نے پرسوں تو واش روم بند واش روم تو فی الحال کھلے ہی نہیں پر پتہ کوئی نہیں یہ بھی بند ہو جانا جڑی کار ہوئی کھلوتی جدو اخبار تے جدیاں گلاں لکھیاں ہون پھر اخبار پڑھ کے دل نو سکون تو نہیں نہ ملدا تے اس واسطے یار کل تو تجربہ کر تجربہ میری من کے وہ کاڑے توان والے مہمان دی من لے تے کل تو میرے نال سٹام رکھنا ہی رکھ لے میرے نال جڑی گل کرنی ہے کر لے شرط لانی ہوں
شرط لا لینا. جائز شرط لگانی جائز ہے, وہ شرط جو جائز ہے وہ لگائی جا سکتی ہے. اللہ اللہ لاؤ لائیے شرط, تک لا لو میرے نال جو مرضی کر لو. جڑا بندہ تواڈے چو اخبار دا عادی ہے, بڑی اخبار پڑھدا ہے, میں انہوں کہاں گا آ میرے نال ٹک لاؤ, آ میرے نال جناب میرے نال اسٹام کر لے, آ میرے نال ٹک لاؤ. کل تو اخبار نہیں, کل تو قرآن پڑھنا ہے. 15 دن قرآن پڑھ, اخبار نہیں قرآن. اب 15 دن قرآن پڑھ کے ویغ, اللہ دی قسمیں جے تیرے چہرے تے نور نہ آوے, دل تے سرور نہ آوے, تے میں تقریر کرنی چھاڑ دیاں گا. پڑھو تے صحیح یار, ایک بری تجربہ تے کرو یار, پڑھ کے ویکھو تے صحیح یار. وہ جوانوں قرآن پڑھیا کرو یار. لیکن ہے نہیں لگیا جاندے پڑھ لینا. اہتمام نال وضو کرنا ہے, جسم نو خوشبو لانی ہے, موبائل بند کرنا ہے, وکھرے ہو کے مصحف پاک نو ہاتھ چ پھڑ کے طرز بنا کے پڑھنا ہے, دنیا تو الگ تھلگ ہو کے پڑھنا ہے. اللہ دی قسمیں جے انقلاب نہ آوے مینوں پڑھ لویں یار, جا پڑھ تے سے. صرف بات یہی ہے کہ ہم پڑھتے نہیں. اللہ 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 مسلمان قرآن دے نیڑے آؤ, قرآن دے نال آیاں بہاراں. مسلمان قرآن دے نیڑے آؤ, قرآن دے نال آیاں بہاراں. میں قرآن دے غر پارے تو صدقے ہویا, جس تے نازل پیارے تو صدقے. کلام خدا نو جنا سین لایا, او نالی رحمتاں ہزاراں ہزاراں. عالم اسلام دے ایک بہت بڑے قاری گزرے نے جنہ دا نام ہے قاری المقری حضرت مولانا قاری عبدالباسط صاحب رحمت اللہ علیہ. بچہ جاندہ ہے قاری عبدالباسط صاحب نو, کون نہیں جاندہ. قاری عبدالباسط صاحب نے ایک انٹرویو اندر پوچھا گیا, قاری صاحب تسی قرآن پاک دی تلاوت دی وجہ تو پوری دنیا اندر فیمس ہو, کوئی معجزہ دسو نا قرآن پاک دا جڑا تسی اپنی آنکھاں نال ویکھیا ہے. ہر بندے نے سنو معجزہ. میں نے ایک دفعہ روس دے صدر مصر دے صدر دا پیغام آیا. مصر سانا مصر رہندے سن, مصر دے صدر دا پیغام آیا, قاری عبدالباسط صاحب تیاری کر لو, میں تواڈے نال جانا ہے تے آپا روس دے دورے تے جانا ہے, روس دے دورے تے جانا ہے. فرماندے نے میں بڑا پریشان بھی ہویا, تحران بھی ہویا, روس دے دورے تے مینوں کیوں نال لے کے جانا ہے. روس تے مسلمانہ دا ملک ہی کوئی نہیں, کو مسلمانہ دا ملک ہوئے اوتھے مینوں لے کے جانا ہوئے, سمجھ آوندا کہ میں اوتھے تلاوت کرنی ہے. یہ انگریزاں دا ملک ہے, اے جناب غیر مسلمان دا ملک ہے, مینوں پتہ نہیں کیوں لے کے جا رہے نے. فرماندے نے سوال میرے دین اندر سی کہ دن آ گیا, میں تے جناب مصر دا صدر جمال عبد الناصر کٹھے ہوئے, اسی چلے گئے مصر دے دورے, جناب روس دے دورے تے. فرماندے نے جدوں میں روس پہنچیا, روس میں پوچھیا اپنے صدر محترم نو, صدر جی مینوں دسو نا تسی کہندے ہو تے مینوں نال لے کے آئے ہو روس دے اندر, اے تے مسلماناں دا ملک نہیں, اے تے انگریزاں دا کافراں دا ملک ہے, اے تے قرآن نو مم دے کوئی نہیں, مینوں ایتھے لیان دا معنی کی ہے. تے صدر کہن لگا تانوں ایتھے لیان دا معنی ہے وے پچھلا جڑا دورہ کیتا ہے نا میں روس دا, تے جڑا سرکاری اجلاس ختم ہویا, ختم ہون تو بعد مینوں جناب روس دے چند بزرگاں نے میرا کھانا پکایا, دعوت پکائی, اور مینوں کہندے نے اپنا اسلام چھڈ دے, دین اسلام چھڈ کے ساڈے نال رل جاؤ, ساڈے مذہب وچ رل جا, اسی تینوں بڑی عزت دیاں گے, بڑی ترقی دیاں گے. تے میں بڑا حیران ہویا, مینوں میرا دین اسلام چھڈن دا کہندے پیا نے, انہاں نوں پتہ ہی نہیں میرا دین کیڈا عظیم شان ہے. میں انہاں نوں آکھیا
اگلے دورے تے جدوں میں روس آواں تے میں تانوں تہاڈیاں گلاں دا جواب دیاں گا۔ قاری صاحب میں تانوں تاں نال لے کے آیا واں تسی انہاں نوں قرآن سناؤ گے، انہاں نوں پتہ لگے گا دین اسلام کڈا وڈا دین ہے۔ فرماندے نے آ سرکاری اجلاس مکیا، الگ نشست لگی تے مینوں جناب مینوں قاری صاحب مینوں بٹھا دیتا گیا۔ قاری صاحب فرماندے نے مائک تے جمال عبد الناصر مصر دا صدر کہن لگا روسیاں نوں اور پچھلے بری میں آیا سا تہاڈے نال گل کر کے گیا سا تے اج میں قاری صاحب نوں نال لے کے آیا واں، اے تانوں دس دے نے میرا دین کڈی وڈی چیز ہے۔ چلو قاری صاحب فرماندے نے مینوں اشارہ کر دیتا تے میں سورہ مریم دی تلاوت شروع کر دیتی، میں رب دا قرآن پڑھن لگ پیا۔ فرماندے نے اللہ دا قرآن سورہ مریم دی تلاوت میں کردہ جا رہا ہوں۔ اعوذ باللہ من الشیطان الرجیم واذکر فی الکتاب مریم اذ انتبذت من اہلها مکانا شرقیا فاتخذت من دونهم حجابا فارسلنا الیها روحنا فتمثل لها بشرا سویا قالت إني أعوذ بالرحمن منك إن كنت تقيا قال إنما أنا رسول ربك ليهب لك غلاما زكيا قالت ألا يكون لي غلام ولم يمسسني بشر ولم أك بغيا قال كذلك قال ربك هو علي هين ولنجعله آية للناس ورحمة منا وكان أمرا مقضيا۔ قاری عبدالباسط صاحب فرماتے ہیں میں قرآن پڑھن لگ پیا، انگریز رون لگ پے، گورے رون لگ پے، کافر رون لگ پے۔ جنی دے بچے کیوں نہیں چپ کر دے یارے کتے نے؟ اللہ اللہ میں قربان جاواں۔ فرماتے ہیں میں قرآن جنی دیر تک پڑھدا رہا سارے انگریز تے کافر دارو قطار روندے رہے تے میں قرآن پاک دی تلاوت گل سنیا ذرا میں قرآن پاک دی تلاوت نو مکمل کیتا تے جمال عبد الناصر مصر دا صدر انہاں نوں پوچھدا ہے روندے کیوں جے کوئی گل سمجھ بھی آندی جے کہ کوئی نہ وہ کہندے نے سمجھ کوئی نہیں آندی کیونکہ عربی زبان ہے ساڈی انگلش زبان ہے سانو سمجھ نہیں آندی۔ وہ کہندا پھر روندے کیوں جے تے کافر انگریز اگوں کہندے نے یار سمجھ نہیں آندی پر سکون بڑا ہوندا پیا ہے، سکون بڑا ہوندا پیا ہے، سکون نہ روندے پیاں زندگی جی کدی نہ سکون نہیں آیا جتنا سکون اج پیا ہوندا ہے۔ تے جمال عبد الناصر کہن لگا کمڑیو حاجے تے توانوں سمجھ نہیں آندی تیڈا سکون آندا ہے تے جو توانوں سمجھ آن لگ جائے تے دسو توانوں کنا سکون آئے گا۔ ساڈا بھی یہی رولا ہے، سانوں بھی سمجھ نہیں آندی، سانوں سمجھ نہیں آندا قرآن نہیں سمجھ آندی، نہیں سمجھ وہ سمجھ لو قرآن دی، سمجھو قرآن نو سمجھو۔ افلا یتدبرون القرآن، فرمایا لوگو قرآن تے غور کیوں نہیں جے کر دے؟ ام علی قلوب اقفالها، اے تواڈے دلاں نو تالے تے نہیں لگ گئے جو تسی قرآن نو پڑھ دے ہی نہیں، قرآن تے غور کر دے ہی نہیں، قرآن نو سمجھ دے ہی نہیں، قرآن نو لذت لین دی کوشش نہیں جے کر دے۔ یار جوانو جننے نوجوان آئے ہو نا، جننے بڑھے بابے آئے ہو نا، جننے بھی تسی آئے ہو، اے ویکھو میں ہاتھ بندا پیاں اللہ دا واسطہ ہے ایک وری میری من کے کل تو قرآن پڑھنا شروع کرو، روزانہ ایک رکوع اپنے آپ تے لازم کر لو قرآن کریم دا،
ایک رکوع دی تلاوت کرو تے ایک آیت دا ترجمہ پڑھو، زیادہ نہیں، ایک آیت دا پڑھ لو، ایک رکوع دی تلاوت کرو، ایک آیت ترجمے دے نال پڑھو، اللہ جاندہ ہے لطف آئے گا، سکون آئے گا، قرار آئے گا، چہرے تے نور آئے گا، دل وچ سرور آئے گا، زندگی چ انقلاب آئے گا، پریشانیاں مک جان گیاں، دکھ مک جان گے، اللہ دی قسمیں روزیاں برکت پہ جائے گی۔ قرآن بڑی اعلیٰ کتاب ہے، صرف نقصان ہی ہو رہا ہے اسے انہوں پڑھ دے نہیں، سانو انگریز نے دور کر دیتا ہے، ساڑھے ہاتھ وچ انگریز نے اپنی کتاب پکڑائیے جہدا نام انہیں فیس بک رکھے ہے، ساڑھیاں جیبیاں وچ پا دیتی، ساڑھیاں سینیاں وچ پا دیتی، ساڑھے نکے نکے بچیاں دے ذہناں وچ پا دیتی، ساڑھے مولویاں دیاں جیباں وچ پا دیتی۔ اللہ دی قسمیں اس وقت تواڈے جو کسے دے کول اللہ دی کتاب کوئی نہیں، لیکن انگریز دی کتاب ہر بندے دی جیب وچ موجود ہے۔ انگریز نے بڑا بڑا دھوکا کیتا ہے ساڈے نال، اللہ دی کتاب لے کے فیس بک دے ذریعے اپنی کتاب سانو پکڑا دیتی، اسی قرآن بھول گئے ہاں، قرآن نو چھڈ گئے ہاں، قرآن نال پیار پانا چھڈ دیتا ہے۔ آؤ یارو، آؤ میرے ویرو، آؤ میرے بزرگوں، آؤ میرے جوانوں، آؤ میری بہنوں، آؤ میرے پیارے پیارے بچوں، آؤ قرآن وال، آؤ قرآن وال، آؤ قرآن وال، آؤ قرآن وال۔ صبح تو شروع کرو قرآن دی تلاوت، صبح تو پڑھنا شروع کرو قرآن پاک نو۔ اللہ دی قسمیں جس زندگی جو سکون ناوے تے پھر آکھیں اور بندے تے بندے رہ گئے۔ ایک قرآن تے ڈی عالی شان کتابے، جن سن لین تے جن بدل جاندے، جن قرآن سن لے چنگا جن سن لبے نا او دا ایمان تازہ ہو جاندہ ہے، گندہ جن سن لبے او دے تینا اثر کر دی انہوں ساڑ کے رکھ دیں گے۔ یہ نوری علم کیا ہے؟ جدو کو بچی ڈر جاندی ہے، جدو کو بچہ ڈر جاندہ ہے انہوں سایہ ہو گیا ہے، وہ دے تکی ہے جڑا آج کل رواج چلے نا بھی یہ کاڑا علم ہو گیا ہے، تے کاڑے علم دا توڑ کاڑے نال ہی ہونا ہے، یہ جھوٹ ہے، بکواس ہے۔ میں نے تسی دسو بھی کسی جگہ تے گندگی پئی ہوئے، گندگی گٹر چو نکلی گندگی پئی ہوئے تو انہوں صاف گندگی نال کرنا ہے یا کسی چنگی شے نہ کرنا ہے؟ کڑی گند نو گند نال بھی صاف کیتا ہے، گند نال کدی صاف ہویا ہے؟ نہیں۔ یہ کتھوں دا اصول ہے بھی گند نو گند نہ صاف کرو؟ نہیں۔ کاڑے علم دا توڑ رب دا قرآن، قرآن پڑھ اللہ دی قسم جے سکون نہ بیتے پھر آکھیں۔ ایدر بیکھو نبی پاک علیہ السلام قرآن پڑھ دے پہنے، اللہ دے پیغمبر قرآن پڑھ دے پہنے تے جن کوڑوں دی لنگ دے پہنے، کوڑوں دی لنگ دے پہنے جن، تو انہاں دے کنہ وچ آواز پہ گئی، یہ کیا ہے؟ یہ کہاں سے آواز آ رہی؟ جن سارے آ گئے، میرے پیغمبر دی زبان چو قرآن سنن لگ پے، نبی پاک پڑھتے جاندے نے، جن سن دے جاندے نے، وہ جن بندے نہیں جن۔ میرے نبی دی زبان چو قرآن سنیا، اپنی قوم نو جا کے کہندے نے اِنَّا سَمِعْنَا قُرْآنًا عَجَبًا يَهْدِي إِلَى الرُّشْدِ فَآمَنَّا بِهِ وَلَن نُشْرِكَ بِرَبِّنَا أَحَدًا۔ او ساڑی قوم دے لوگو، اسی قرآن سن کے آئے ہاں، قرآن والا بھی لا جواب ہے، قرآن بھی لا جواب ہے۔ اسی آج تو بعد عید کر لے اللہ دے نال شرک نہیں کرنا، جن بدل گئے، جن کلمہ پڑھ کے مسلمان ہو گئے قرآن سن کے۔ سانو ہوندا ہی کچھ نہیں، ساڑی توجہ ہی نہیں۔ آؤ قرآن وال، آؤ قرآن پاک وال، قرآن پاک دی تلاوت نو اپنے آپ تے لازم کر لو، ضروری سمجھ لو قرآن پاک نو۔ اگر میری ماما بہنہ پردے جم در بیٹھیاں، میری ماں بہنوں
तुसी भी कुरान पाक की तिलावत नूं लाजम करो, ज़रूर पढ़िया करो। अपनियां बेटियां नूं सूरह निसा याद करवाओ, अपनियां बेटियां नूं सूरतुल बकरा याद करवाओ, सूरह तलाक याद करो, सूरह अल अहज़ाब याद करवाओ। आज को बुढ़ा बाबा आके साढ़े अगे रोंदा है, मौलाना मेरे पुत्र नूं समझाओ, मेरा पुत्र मेरा अदब नहीं करता। ते बाबा मैं तेरे को पुछना, कुरान की जिहड़ी आयत दे विच तेरा अदब लिखिया है, वो आयत तू आदे पुत्र नूं पढ़ाई है? ते कोई जवाब आएगा नहीं, वो तो मैं भी नहीं पढ़ी, तो उन्होंने कितों पढ़ानी। ते जिहड़ी आयत विच बाबा जी तुहाडा अदब लिखिया है, जदों आयत ही नहीं तेरे पुत्र ने पढ़ी तो उन्हें तेरा अदब कितों करना है? वो आयत पढ़ा अपने पुत्र नूं, आ वेख मेरा पुत्र मेरा अदब है लिखिया है। कई खामद आके रोंदे ने, मेरी बुढ़ी मैनू समझदी कुछ नहीं, मेरी बेगम मेरी गल नहीं मानदी। क्यों नहीं मानदी? क्योंकि जिन्हां आयतां दे विच खामद दा अदब लिखिया हुआ तां तू अपनी बीवी नूं पढ़ाइयां ही कोई नहीं। पढ़ाओ कुरान पाक। आ मन लै कुरान दा कहना, ओ जे तू जन्नत विच घर लैना। ओ छड्ड रस्म रवाज तमामी, कर नबी दी कबूल गुलामी। तैनू होरामी देन सलामी, पाले सुन्नत वाला गहना। आ मन लै कुरान दा कहना, जे तू जन्नत विच घर लैना। ओ फिर चल खमके बैतुल्ला, तेरे माफ गुनाह कर अल्लाह। तेरी ओदी रहमत दा फड़ पल्ला, ओदी रहमत दा फड़ पल्ला। ओदे दर ते बैरो लैना। हाँ मन लै कुरान दा कहना, ओ जे तू जन्नत विच घर लैना। कुरान कुरान कुरान। अल्लाह दी कसमें तुसी जेड़े मकसद लई कुरान पढ़ोगे ना, अल्लाह तुहाडा मकसद हल कर दे। मैनू बचपन का एक वाक्य याद आया, पुरानी बात है। मैं उदों मदरसे पढ़दा हुंदा सा, ते मदरसे चो मैं घर जा रहा, ते आखिरी टाइम पिंडां दा तुहानूं पता है आखिरी बसां होंदियां ने, आखिरी टाइम टुर जाए तो फिर पुछदे नहीं। ते मैं आपदे पिंड दी बस भुल के ना ते किसी नाल दे शहर दी बस से बह गया। वो साडा जिहड़ा इलाका तुहाडे च कोई गया वे, सदगरे मोड़ तो जाइए ना, तो अगों जाके दो रोड हो जाते हैं, एक रावी नूं गया, एक इधर गया। और मैं दूसरी ते बह गया भुल, टाइम आखिरी, ये भी आखिरी तो उधर वो भी आखिरी। मैं समझा ये बस चढ़ गया। वो दोवें सड़कां जो वखरियां होईयां, तो वो इधर गई तो ऐनू मुड़ गई। मैं ये की होया ना जी, तू आप गलत बह गया। मैं दब दब लथया। हुण ये साडे वाली जिहड़ी तकरीबन कुछ 3-4 किले दे फासले, उत्थे वो आखिरी टाइम बस खड़ी हुई, तो मैं छोटा ही सा, तो तुहानूं पता बचपन दी फिर बंदा परेशान हो जाता है। कुरान पाक हिफत करते सा, कुरान पाक फर आउंदा। मैं या अल्लाह बड़ी मुश्किल है, तो मैनू सूरह यासीन बड़ी याद सी। मैं ना इत्थों लथ के सूरह यासीन पढ़नी शुरू कर दी भी, या अल्लाह नेरा हो गया, आखिरी टाइम है, बस लंघी, मैं तो रुल जावांगा सारी रात इत्थे जंगल च। तो मैं इत्थों टुरिया जाना, सूरह यासीन पढ़दा जाना पढ़दा जाना पढ़दा जाना। वो उत्थे ही खलोती, उथों टुरी ही नहीं। 4-5 किले का पैंडा मैं जनाब कदी दौड़ पवां, कदी रुक पवां, कदी दौड़ पा। मैं गया तो मैं जाके बैठा, तो बंदे कहना पता नहीं स्टार्ट नहीं होंदी पई, कहते स्टार्ट नहीं होंदी, खरे इंजन खराब हो गया, खरे की हो गया। अल्लाह जानदा, मैं इंज गड्डी 'च पैर रखा तो गड्डी स्टार्ट हो गई। एक आदि बरकत है, अल्लाह की किताब की बरकत। इनू अजमाओ तो सही यार, किसी काम लिए अजमा लो। जाओ आप दुनिया के किसी काम के लिए कल से कुरान पाक को अजमाना शुरू कर दो। ये बड़ी शह जे, ये तो वड्डी शह कोई नहीं जे दुनिया। तुहानूं मैं किवें समझावां यार, कोई शह इंजदी होवे मैं तुहाडे दिमाग दे विच गल पावां। ये तो वड्डी दुनिया च कोई शह, कोई शह, सब तो वड्डी शह। अल्लाह अकबर। लाओ कुरान वाल, लाओ कुरान वाल, कुरान पढ़ो। मैं सदके कुरान दे कारी, तो कुरान दी महफिल प्यारी तो।
میں صدقے قرآن دے کاری تو قرآن دی محفل پیاری تو ایتھے رحمت رب دی وس دیئے اے یا اللہ ہے دنیا ساری تو قرآن جتے پڑھیا جاوے اوتھے رحمت پھر پھر پئی آوے جماعت فرشتیاں دی آوے ہت یاد خدا خود فرماوے کیا شان تی عظمت محفل دی او میں صدقے برش انواری تو میں صدقے قرآن دے کاری تو قرآن دی محفل پیاری تو اللہ اللہ خالق کائنات دا قرآن میرے گھر تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینے تے نازل والا قرآن فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم واذکر فی الکتاب مریم اذ انتبذت من اہلها مکانا شرقیا فاتخذت من دونهم حجابا فأرسلنا إليها روحنا فتمثل لها بشرا صبيا سورنگی کو گن بس قرآن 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 کل تو عزم کر لو کسی قرآن پڑھنا ہے کہو انشاءاللہ تلاوت ایک رکوع دی تلاوت کرو ایک آیت ترجمہ نہ پڑھ لو بڑا آرام سکون نہ لیکن ایویں چل دے پھر دے نہیں ایویں نہیں اہتمام نہ باوضو ہو کے خوشبو لا انشاءاللہ جی اللہ دی قسمیں انقلاب نہ آوے تو میں نے پڑھ لیں اللہ پاک دی بارگاہ دے اندر دعا ہے میں جو کچھ بیان کیتا ہے اللہ عمل دی توفیق عطا فرمائے علی سونائے پہ کردہ ناڑے فاتح خیبردہ جگ سارا جان دائے عابد نوکر ہے دردہ کیوں دور دور رہنا ہے نہیں کول میرے بہنا ہے اس لئی چن مکھنا تو برا مینوں کہنا ہے آ رولا مکا دیواں نالے ٹاک اج لا دیواں جتی سونے ہے دردی او تاج میرے سردا جگ سارا جان دائے وہابی نوکر ہے دردا مسجد عالمین والا اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلی اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید یا اللہ جتنے مسلمان بیمار نے سب نے شفا عطا فرما مولا کریم چھوٹے بڑے مرد عورتاں گھراندر اسپتال اندر جتنے بیمار نے سب نے شفا عطا فرما یا اللہ مقروضاں دے قرضے دور فرما پریشانہ دیاں پریشانیاں دور فرما وصلی اللہ تعالی علی خیر خلقی محمد وعلیہ وسلم